جدوں حاضر ہوئی حضرت یعقوب علیہ السلام نو موت. یہ انہوں لفظ موت جیڑا ہے یہ کدے واسطے آیا ہے؟ بولو تے صحیح، گوڑے چھڑ دے ہو. کدے واسطے آیا ہے؟ نبی واسطے. سیدھا سیدھا لفظ ہے پہ جدوں حاضر ہوئی حضرت یعقوب علیہ السلام نو موت تے اپنے پترانو کہن لگے. جدوں نبی دنیا تو جاندا ہے ادوں بھی انہوں اللہ دی اکائی تے یکتائی تے خدا دی احدیت تے سمدیت تے وحدانیت دا فکر ہوندا ہے، توحید دا فکر ہوندا ہے. تے جدوں نبی میدان خطابت قدم رکھدا ہے او دی پہلی سیڑھی بھی اللہ دی توحید ہویا کر دی ہے. تے جدوں نبی دنیا تو جاندا ہے ادوں بھی او دا مطمع نظر جڑا ہے وہ اللہ دی توحید ہویا کر دیئے. اے نہیں کیا کہ پتروں فلانے بینک چاہینے پیسے پہے نے او دا کی بنے گا، اینے پلاٹ پہے نے او دا کی بنے گا، اینے میں مکان بنا دیتے نے او دا کی بنے گا، اینی پراپرٹی تھوڑے واسطے میں بنا چلیا. پتروں کی کرنا ہے باج فلانے تھا اینیاں زمینہ نے اینے پلاٹ نہ گل ایک ہی پوچھی ہے. فرمایا ما تعبدون من بعدی، کہہ دو سبحان اللہ. میرے او پترو منو ایک گل دسو میرے تو بعد تسی عبادت کدی کرو گے؟ یہ کنہاں نو کیا جا رہا ہے؟ پترانو. نبی اپنے بیٹے آنو جدوں موت آندی ہے حاضر ہوئی ہے موت تے پترانو آندے نے میرے تو بعد کدی عبادت کرو گے؟ تے پتر آندے نے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا. ابا جی اسی او دی عبادت کرانگے جدی عبادت ساڑھے دادے پردادے کر دے رہے نے. تو کنے کو الہ سر؟ فرمایا الہ واحدا، او الہ ایک ہی ہے، او الہ ایک ہی ہے، الہ واحدا ونحن لہو مسلمون. ایک نبی ہو رہے دا نا ہے حضرت عزیر علیہ السلام. قرآن آندہ ہے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ. حضرت عزیر نو اسا 100 سال موت دی اگوش رکھے ہے، یعنی موت آئی تے 100 سال تو بعد اللہ نے اٹھایا فاقامہ اللہ نے اٹھایا. پوچھیا قال کم لبثتا، عزیر تے کنی دیر ٹھہرے ہو؟ حضرت عزیر کہندے نے قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ. اینو بھی موت آئی، نبی عزیر نو بھی موت آئی. ایک نبی سلیمان ہے اگے تسا واقعات سنے ہیں. فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ. حضرت سلیمان علیہ السلام نو موت آ جاندی ہے. نسرا سوٹے تے ٹیک لائی ہے تے موت دا پیغام آ جاندا ہے تے اللہ پاک جگہ دعا کر دینے اللہ اے مسجد اقصی بندی ہے بھئی اللہ اے مکمل تے ہو لین دینی سی. لیکن فیصلہ آ گیا ہے. نبی سلیمان نے اے بات کہی اسرائیل نو، فرشتے نو کیا ہے میری آنکھاں کھلیاں رہن تے میں ٹیک دے اتے کھڑا رواں. نبی سلیمان نے سوٹے تے ہی کھڑے نے ٹیک لائی ہے تے موت دا پیغام آ جاندہ ہے. فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتِ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ. موت قرآن کردہ پیا. فرمایا موت آئی ہے جدو اس سوٹے نو کون لگدہ ہے وہ دی طاقت ختم ہوندی ہے تے سوٹا ٹوٹ جاندہ ہے تے نبی سلیمان ڈگ پہندے نے تے او جڑے جن کام پہ کر دے سن وہ سارے جن نس جاندے نے. پتہ یہ چلتا ہے کہ موت کا لفظ نبی واسطے قرآن نے استعمال کیتا ہے، قرآن نے ادا کیتا ہے. ہن کوئی بندہ کہے کہ نبی واسطے موت کا لفظ استعمال کرنا نبی دی ذات دی توہین ہے، وہ اپنی عقل دا علاج کروائے.
آئیے قرآن نے کہہ چھڑیا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ قرآن آندا کوئی بشر بھی میرے محبوب جی اس دنیا دے اتے رہن واسطے نہیں آیا، ہر انسان نے دنیا تو جانا ہی جانا ہے۔ جیڑا بشر ہے انہیں موت دا جام پیتا ہے، کوئی بشر اس دنیا تے رہن واسطے نہیں آیا۔ کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھ کے رہنا ہے۔ کل من علیہا فان، ہر چیز نے فنا ہو کے رہنا ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، تے باقی اگر ہے باقی رہے گی وہ عرشہ دی ذات ہے۔ کل شیء ہالک، ہر چیز ہلاک ہوئے گی، الا وجہہ، تیرے رب دا چہرہ باقی ہے، باقی رہے گا۔ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے۔ اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا، کر کچھ قبر قیامت لئی تے جتھے ہی نے ٹکانا۔ کوئی انسان کوئی فرد و بشر اس دنیا چ رہن واسطے نہیں آیا میرے بھائی۔ جڑا پانڈا بنیا ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، جڑی بلڈنگ بنی ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جڑا پھل کھلیا ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، تے جڑا انسان دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے۔ کوئی انسان ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ آئیے آمینہ تے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 10 ہجری دے اندر آپ نے آخری حج کیتا ہے جنہوں حجۃ الوداع کیا جاتا ہے۔ اللہ آپ اونٹنی تے چڑھ کے میدان عرفات دے اندر 9 ذوالحج حج دا دینے تے جمعے دا دینے، مسلمانہ دی ڈبل عید دا دینے، کیونکہ جمعے دے دن نو بھی عید دا دن ہی کیا جاتا ہے۔ 9 ذوالحج جمعے دا دن میدان عرفات دا ہے تے آپ خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے، 1.25 لاکھ اجتماع آپ دے سامنے تے آسمان تو ہن پیغام آ گیا ہے، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ اے آیت جدو نازل ہوندی ہے میرے ابو بکر زارو قطار رون لگ پئی دینے، صحابان دینے، اے بابے نو پتہ نہیں کی ہو گیا ہے، ابو بکر روئی جان دینے، اے دے اسلام مکمل ہو گیا ہے، اے دے جنون علی کری گا لے، پر اینا نو ساری آنگی فہم و فراست ایک پاسے تے میرے صدیق دی عقل تے فہم و فراست ایک پاسے۔ ابو بکر آندے نے جدوں اسلام مکمل ہو جائے ادو نبی دیاں لوڑاں ختم ہو جاندیاں نے، اے آیت نازل ہوندی ہے اگے آئیے، اے بھی الارم ہے پیغمبر دا دنیا تو جاندا
ایک اور سورت نازل ہوئی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. یہ سورت دی تفسیر میرے عمر نے پوچھی ہے صحابہ دے کولوں. کوئی صحابی کچھ بیان کردا کہ کچھ. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 12 سال دی ہے تے آخر تے عمر کہیں دے عبداللہ تسی تفسیر بیان کرو اس سورت دی. عبداللہ دے نے عمر جی اے سورت میرے محمد دی موت دا سنیا لے کے آئی ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آؤندے نے واپس آخری حج کر کے پہنچ دے نے. ذرا غور کرنا سفر شروع ہو جاتا ہے. اوائل سفر دے اندر احد دے قبرستان سے جاندے نے. احد دے شہداء واسطے جا کے دعا کر دے نے. اللہ اللہ 11 ہجری ہے 29 سفر آ جاندی ہے تے آپ سوار دا دینے تے جنت البقیع دے وچوں ایک جنازہ پڑھا کے آمینہ دے لال واپس آؤندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے تے اپنے متھے تے سر تے پٹی بن لیندے نے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی یہ بیماری 12 13 تو 14 دن رہی ہے. آقا علیہ السلام دی طبیعت بوجھل ہو گئی ہے. بخار بڑا شدید ہو جاتا ہے بڑا تیز ہو جاتا ہے تے آقا فرماتے نے کل میری واری کدے گھر ہے کل میری واری کدے گھر ہے کل میری واری. مراد کی ہے امہات المومنین سمجھ گئیاں کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آپ اپنے آخری ایام جڑے نے وہ اما عائشہ دے کاری گزارنا چاہتے ہیں. تے نبی علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. حضرت فضل بن عباس حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہما انہاں دعا دے کندیاں دے اتے اس طرح میرے نبی نے اپنے ہاتھ رکھے نے تے پیر زمین تے کسیر دے جا رہے نے تے اما عائشہ دے کر جگہ دے پیر آ جاندے نے تے جڑے آخری 7 دن نے وفات تو پہلے وہ اما عائشہ دے کول گزارے. اما جی عائشہ معوذتین سورتاں پڑھ پڑھ کے اپنے محبوب نو دم کری جا رہی. اللہ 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 تے نالے آپ تے جسم تے اتے ہاتھ پھیر دیا نے تے نالے دم کر دیا نے. اللہ اللہ تے حرارت بخار دی اتنی تیز ہو گئی ہے شدت پکڑ گئی ہے. آقا فرماتے نے 7 کویاں دا پانی کٹھا کر کے لیا. مختلف کویاں نے 7 مشکاں پانی منگوایا جاتا ہے تے او آقا علیہ السلام نو بٹھا کے نا وہ سارا پانی نبی علیہ السلام دے اتے پایا جاتا ہے. کچھ تخفیف ہوتی ہے تے سر نو پٹی بنی ہے تے آپ مسجد نبوی دے اندر تشریف لے ہوندے نے. صحابہ بھی سارے نے آپ منبر تے بیٹھ جاندے نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہ اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اب دیکھو نا اج بھی ساڈے پاکستان چ مزار کنے کنے نے غیر اللہ دی پوجا ہو رہی ہے لیکن آقا علیہ السلام فرماتے ہیں اللہ لعنت کرے یہود و نصارہ تے. لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورهم انبیاء مساجدہ جنہاں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اللہ انہاں تے لعنت کرے. نبی علیہ السلام تے نال ہی نبی نے دعا کی تھی. ادھر میرے حال دیکھو سارے اللہم لا تجعل قبری عیدن اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی. اللہ واسا نہیں یعبد اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی. یہ کون کہہ رہے ہیں بولو دے صحیح. ہن پیغمبر دی قبر پاک نالو کائنات چ اچھی قبر کسے دی ہے بولو ہے نہیں. پہلے نمبر تے پیغمبر دی قبر کچی ہے پکی نہیں. دوسرے نمبر تے آج تک نبی دی قبر تے کوئی عرس لگا ہے کوئی میلہ لگا ہوئے
یا کسے صحابی نے نبی دی قبر نو غسل دیتا ہوئے یا کسے صحابی نے نبی دی قبر دا طواف کیتا ہوئے ہون تک اج تک اللہ نے ڈیوٹی لائی ہے قبیلہ بنو تمیم والے وہ کٹر قسم دے والے حدیث نے انہاں دی ڈیوٹی لائی آج بندے جاندے نے جالیاں پھڑدے نے تے چمن دی کوشش کرتے ہیں وہ نیڑے نہیں ہوندے نے کسے نو نیڑے نہیں ہوندی قیامت تک رب نے ڈیوٹی لا دیتی کیونکہ آقا نے دعا کی تھی سے اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی میری قبر نو عبادت گاہ نہ بنائی ہن قیامت آ جائے گی پیغمبر دی قبر پاک دے اوتے نہ عرس ہو سکتا ہے نہ میلہ ہو سکتا ہے نہ اس قبر دا کوئی طواف کر سکتا ہے رب نے قیامت تک انہاں لوکاں دی ڈیوٹی لائی ہے جڑے کٹر قسم دے مواحد نے اللہ دی اکائی تے تنہائی دے پیروکار نے میرے پیغمبر نے دعا کی تھی اگے آئیے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے نے تے قصاص واسطے نا اپنے آپ نو پیش کر دینے پوری مسجد نبوی بھری ہے کھجا کھج آقا فرماندے نے اگر میں کسے نو کوئی دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں اج ہی بدلا لے لو اللہ اللہ حق اللہ ہن تے کوئی مولوی اپنے مقتدیاں نو نہیں کہہ سکدا حکمران تے دور دی گل جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اگر میں کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں بدلا لے لو ایک سیاسی پیچھوں اٹھدا ہے میں کہنا ہونا اٹھدا نہیں اٹھایا ہے اٹھان والے نے آندا اللہ دے رسول بدر دے میدان دے اندر صفا نو سیدھیاں کر دیا تساں منوں چھڑی نہ مارے ہسی آقا فرماندے نے اگے آئیا صحابہ نو پھلاندا ہوا قریب آیا فرمایا جویں میں تینوں ماریا ہوے تو مینوں مار لے تو پتہ کی آندا ہے اللہ دے رسول جدوں تساں ماریا سی نا میری کمر تے کرتا نہیں سی تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی کمر تو کرتا تھا کر دیتا ہے تے عمر دیاں چیخاں نکل جاندیاں نے حضرت عمر آندے نے محبوب جی تساں تے پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کیتیاں تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے گئے تے تساں بدلا نہیں لیا تے تساں اینوں مارے فرمایا عمر چپ کر جا دنیا چ بدلے دینے سوکھے نے آقا علیہ السلام تے صحابہ نے اکھاں نو بند کر لیا تے اے چھڑی دے ہاتھ چ تے نبی علیہ السلام دے قریب آوندا تے چھڑی توڑ دیندا اپنی لبا نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا کہندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اج میرے لب تھوڑی مہر نبوت نو چوم لین انہاں لباں تے قیامت دے دن جہنم دی اگ حرام ہو جائے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دن با دن آپ کی بیماری بڑھتی جا رہی ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اس طرح زور دی نماز پڑھائی ہے تے آخری نماز پڑھاندے نے تے اس تو بعد 3-4 دن نا ہفتے دے اندر لگاتار ایویں سمجھو کہ 11 ربیع الاول تک آپ مسجد کے اندر آوندے رہے نے نمازاں ادا کردے رہے نے تے صحابہ نو نمازاں پڑھاندے رہے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ ایک دن میرے پیغمبر آندے نے میریاں 2-3 گلاں نے پہلی گل اے یہود و نصارا نو جزیرہ عرب چوں نکال دیا جے تے دوجی گل اے وے کہ کائنات دے اندر کوئی انسان اگر میں کسی دا قرضہ دینا ہے تو میرے کو مطالبہ کر سکتا ہے ایک صحابی کہنے لگا رسول 3 درہم میں قرضہ لینا ہے تھوڑے آپ نے حضرت فضل بن عباس نو کیا میرا قرضہ انہوں ادا کر دے
اتوں ایک سبق ملتا ہے پوری امت نو کہ پیغمبر نو اپنے قرض دا کنا فکر ہے. اسی لوکاں دے لکھاں لے کے گبن کر کے بیٹھے ہیں, ساڈے سر چ چوں بھی نہیں ریندی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, نبی نے دو بندیاں دا جنازہ نہیں پڑھایا, ایک جڑا مقروض ہے تے دوسرا بندہ جڑا خودکشی کردا ہی نا, صحابہ نو کہیا اے دا جنازہ پڑھ کے دفن کر دیو, آپ نہیں پڑھایا. بلکہ ایک جنازہ پڑھان واسطے آقا تشریف لے آئے, فرمایا نے کہے دا قرض تے نہیں دینا. اللہ رسول نے 2 دینار قرض دینا. میں اگے بھی روایت بیان کی تھی, کنا 2 روپیے ہے, 2000 نہیں, 2 لاکھ نہیں, 2 کروڑ نہیں, 2 دینار. ایک صحابی کہنے لگا اللہ رسول اللہ 2 دینار میں قرض دیاں گا, تو یہ دا جنازہ پڑھا. جنازہ پڑھایا, دوجے دن, تیجے دن, چوتھے دن, پنجویں آقا گئے, اور قرض دیتا ہی بھائی. اللہ رسول پیسے ہوندے نے دے دینا. جدنوں نے قرض دیتا ہے نا تے آقا فرماتے نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی ہے. یہ کون ہے؟ نبی دا صحابی. جنازہ کنے پڑھایا؟ پوری کائنات کے سردار محمد نے. پڑھن والے کون نے؟ نبی دے صحابہ. پڑھن والے بھی جنتی, پڑھان والا بھی جنتی. لیکن آقا فرماتے نے حدیث کے الفاظ نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی. اور لوگوں اتوں دھواں پتہ نہیں کہڑے ویلے نکل جانا جی حویلی چوں. اپنا لین دین سیدھا کرو. کئی بندے کروڑاں روپیے لوکاں دے لے کے ٹر گئے, اولاد پچھوں یاشی کرن رہی ہے, حساب وہ دے رہا ہے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اما عائشہ دے حجرے دے اندر نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تے گشی تاری ہو جاندی ہے, بے ہوش ہو جاندے نے. نماز دا ٹائم ہو گیا ہے, بلال آندے نے, آپ دی باری دے اگے آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ, سونیا نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر نو ہوش آندا ہے تے پھر بے ہوش ہو جاندے نے, پھر ہوش آندا ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی بلال 2-3 دفعہ آ گیا ہے تے نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس, فرمایا میرے ابو بکر نو کہہ دیو کہ نماز پڑھا دے. لاہوریو جدو میرے پیغمبر نے فرمایا کہ مرو ابا بکرین فلیصلی بالناس, ادو تھے حضرت علی حسن کے نہیں, حضرت حسن حسن کے نہیں, حضرت حسین حسن کے نہیں, حضرت عباس نبی دے چاچے حسن کے نہیں. انہوں نے حضرت ابو بکر دی امامت تے اعتراض کیتا ہے. جے انہوں نے اعتراض کیتا تو کہے تو اعتراض کرنا ہے بھائی, تو ابو بکر و عمر دی خلافت تے اعتراض کیوں کرنا ہے؟ آقا علیہ السلام نو اما جی عائشہ فرما دیا نے محبوب جی میرے ابو دا دل بڑا ہی نرم ہے تے او دے کولو نا تھوڑے مسلے تے نہیں کھلوتا جاتا. تسی اس طرح کرو کہ عمر نو کہہ دیو نماز پڑھائے. آپ نے فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس. پھر اما عائشہ نے کیا اللہ رسول عمر نو کہہ دیو نا. پھر آقا فرما دے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی. اللہ اکبر. پھر اما عائشہ نے کیا عمر نو کہا کہ آقا فرماتے نے عائشہ میں ہی نہیں کہہ رہا, عرش دا رب تو ڈائریکٹ کہہ رہا, میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. یہ 2 دن پہلے دی گل ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. میرے پیر و مرشد اگلے دن زور دی نماز دا ٹائم ہے, آپ تے پانی بٹھا. حضرت اما جی فرما دیا نے میں آپ نو غسل دینی ہاں, یعنی نہانی ہاں, آپ دے اوتے پانی ڈولنی ہاں ٹپ دے اندر بٹھا کے, تے آپ نو ہوش آوندا ہے تے سر تے پٹی اوویں ہی بنی ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے حضرت علی
حضرت فضل دے کندیاں تے ہمیں ہاتھ رکھے نے پیر زمین تے گھسیٹ دے جا رہے نے ابو بکر زور دی نماز پہ پڑھان دے نے جگہ دے پیر پیچھے گئے ایک صحابی نے اشارہ کیتا ہے ابو بکر مسلح تو پیچھے ہٹنا چاہتے نے لیکن میرے پیغمبر نے منع کر دیتا ہے ابو بکر تھوڑے جے پیچھے ہوندے نے آقا کے مسلح سے بیٹھ جاندے نے میرے نبی نے ابو بکر نو نماز پڑھائی ہے ابو بکر نے اگوں سارے صحابہ نو پڑھائی ہے رب تے اللہ دے نبی آخری نماز پڑھا کے بھی دس گئے میرے تو بعد میں ابو بکر دا امام ہاں تے ابو بکر تھوڑے ساریاں دا امام ہے